دوستو، سجنو، مترو، ساتھیو، بھینو تے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں نذیر کہوٹ۔ میں اس ویلے اسلام آباد دے وچ جیہڑا پاکستان مونیومنٹ ہیگا، اوہدے جیہڑا لوک ورثہ دا میوزیم ہیگا، میں اوہدے وچ کھڑا۔ میں میوزیم خاص طور تے دیکھن آیا تے میں ایہدے جو انفارمیشن موجود ہے تحریک پاکستان دے بارے، اوہ میں تہاڈے نال شیئر کرنا چاہ رہیا کہ ایتھے کی موجود ہیگا۔ میرے پچھے تسی دیکھ رہے ہو، ایہہ بیسیکلی مہر گڑھ دی تہذیب نوں، مہر گڑھ دی جیہڑی سویلائزیشن ہیگی، تہذیب ہے 7000 سال پرانی، ایہہ اوہدا اوہ تہانوں دکھا رہیا ہے۔ اس تہذیب دے وچ تسی پچھے دیکھ رہے ہو، 7000 سال قدیم تہانوں، مطلب ایتھے کاٹن نظر آ رہی ہے۔ ایہہ کاٹن جیہڑی، ایہہ کپاہ جیہڑی نظر، اک بندے نے سر تے رکھی ہے، ایہہ اوہنے تھبا اک سر تے رکھیا ہے، ایہہ بنڈل سر تے رکھیا ہے۔ سوال ایہہ وے کہ مہر گڑھ چ کپاہ ہوندی سی؟ نہیں سی ہوندی۔ اس توں بعد سجے بدھ بھکشو ہیگا، تسی دیکھو گے اوہدے اپنے گیروے رنگ دے اس لباس ہیگا، تے تسی دیکھو گے اوہنوں، تے نال ایہہ اس وقت ظاہر ہے سارا پنجاب ہندو سی۔ 7000 پہلے سپت سندھو پنجاب دی دھرتی دا ناں سی۔ ایہہ اس وقت دی تہذیب نوں ایہناں نے مہر گڑھ دی تہذیب the label لا کے پنجاب نوں ایہدے چوں مائنس کر دتا ہے۔ میں تہانوں دکھانا، میرے پچھے ایہہ مہر گڑھ دی تہذیب ہے۔ اچھا، اگے آؤ جی، ایہدے اتے ایہناں نے لایا ہے، ایہہ ساڈے ویڈیوگرافر ایتھے آ کے تسی دکھاؤ، گندھارا۔ گندھارا جیہڑی تہذیب ہیگی ہے، ایہہ خیبر پختونخوا چ ہیگی ہے۔ ایہدے وچ، مطلب، ایہدے وچ لکھیا ہے صاف طور تے کہ مغربی پاکستان، وادی پشاور سے دریائے کابل اور سوات کے زیریں علاقوں تک ہوتا ہوا ٹیکسلا تک پھیلا ہوا تھا، اور ٹیکسلا اور پشکلاوتی، مطلب، ایہہ ٹیکسلا تک اوہناں نے کہیا کہ پھیلا ہوا تھا، لیکن اوہناں نے ایتھے آ کے ڈک دتا ہے۔ اس توں بعد فیر ایہہ گندھارا ول چلے گئے نیں۔ مطلب، ایہناں نے ہڑپہ دی تہذیب نوں، ٹیکسلا نوں مکمل طور تے نفی کر کے ایہہ سدھے گندھارا تے چلے گئے نیں۔ ہن میں تہانوں جس طرح کہ پہلے دکھایا کہ ایہناں نے مہر گڑھ دی تہذیب دکھائی، اس توں بعد گندھارا دی تہذیب دکھائی۔ ہن اگے آ جاؤ، تہاڈے واسطے حیرانگی، تہانوں شاک ملے گا، تہانوں صدمہ ہوئے گا، دکھ ہوئے گا تہانوں کہ اگے ڈائریکٹ ایہہ مسلم حملہ آوراں تے آ جاندے نیں۔ ایہہ ایتھے تسی دیکھو گے، ایہہ محمد بن قاسم، ایہہ عرب دھاڑوی جیہڑا کھڑا ہیگا، ایہہ محمد بن قاسم، ایہہ ساڈا ہیرو نہیں ہیگا، ایہدا پنجاب نال کوئی تعلق نہیں ہیگا، لیکن ایہدی تاریخ سانوں پڑھائی جاندی ہے۔ اس توں بعد سلطان محمود غزنوی ایہہ کھڑا ہے، اوہدے نال ایہہ دوجی تصویر، اچھا، اک نال ایہہ کھڑا شیر شاہ سوری۔ ایہہ شیر شاہ سوری دا ایہناں نے بنایا، ایہہ سلطان محمود غزنوی بنایا۔ ایہہ سلطان محمود غزنوی، ایہہ شیر شاہ سوری ہے۔ ہن ایہہ شیر شاہ سوری تے سلطان محمود غزنوی، ایہناں دے خلاف، دوناں دے خلاف پنجاب نے مزاحمت کیتی ہے۔ لیکن روات دے قلعے تے جیہڑا راجہ سی اس علاقے دا، پنجاب دا سردار سی، اوہ 16 پتراں سمیت لڑدیاں، مزاحمت کردیاں شہید ہویا۔ اس شیر شاہ سوری دے پنجاب دے اتے عملداری دے خلاف، پنجاب دی آزادی لئی لڑدیاں اس نے جان دتی۔ تے سلطان محمود نے جو کرتوت کیتے، اوہدے بارے تے اسی کہنا نہیں چاہندے۔ اچھا، اس توں بعد ظہیر الدین بابر ہے۔ ایہہ ظہیر الدین بابر اوہ بادشاہ ہیگا، مغل حملہ آور ہے، جنہے پنجاب نوں، لاہور نوں اگ لائی، لاہور نوں ساڑ کے سواہ کیتا۔ تے ایہنے ایمن آباد وچ اپنا بابا گرو نانک ہوراں نوں وی قید کیتا، اوہناں کول چکی چلوائی تے بعد چ فیر چھڈ دتا جدوں دی گل بات ہوئی۔ میں دسنا ایہہ چاہ رہیا سی، میں تہانوں تھوڑی جیہی اک جگہ دکھائی ہے۔ میں، مطلب، ایہناں نے مہر گڑھ تہذیب دکھائی ہے، گندھارا دکھائی ہے، اوتھوں سدھے اسلام تے آ گئے نیں۔ وچوں پنجاب مکمل طور تے غائب ہیگا۔ وچوں تسی دیکھ رہے ہو ٹیکسلا، ہڑپہ، پنجاب دی 7000 سال دی تہذیب مکمل طور تے لوک ورثہ دے پاکستان عجائب گھر، نیشنل میوزیم آف پاکستان وچ پنجاب مکمل طور تے ایہناں نے نفی کرتا، کوئی ناں نشان نہیں ہیگا۔ ٹیکسلا، ہڑپہ، 7000 سال پنجاب دی پرانی تہذیب دا، اس جیہڑا ایہہ اپنا نیشنل میوزیم آف پاکستان دا عجائب گھر ہے لوک ورثے دا، اوتھے دا ناں نشان نہیں ہے۔ ایہہ میں تہانوں سارا میوزیم دکھانا کہ ایتھے پنجاب دی نفی کس طرح کیتی گئی ہے۔ میں تہاڈے نال جیہڑی گل بات کرنی سی، اوہ میں تہاڈے نال گل بات کیتی ہے۔ تسی ایہہ دیکھدے جاؤ، ایہہ ایہناں دے ناں لگے نیں۔ ایہہ شیر شاہ سوری دا تسی، شیر شاہ سوری دا ایہہ تسی دیکھ لو۔ اس توں بعد ایہہ کھڑا ہیگا شیر شاہ سوری۔ ایہنے پنجاب نوں، ایہہ خوشاب چ پیدا ہویا سی، لیکن اس نے پنجاب دے اتے قبضہ کیتا، پنجاب دے لوکاں دا قتل عام کیتا۔ اس توں بعد ایہہ اپنا دیکھ رہے ہو تسی، ایہہ سلطان محمود غزنوی، ایہہ ایہدا لگا ہے۔ اس توں بعد جناب ایہہ شیر شاہ سوری، ایہہ بیٹھا ہیگا، کی ناں اس دا، ظہیر الدین بابر۔ ایہہ ساڈی ہسٹری ہیگی اے۔ اچھا، اس توں بعد تسی ایہہ تصویراں خاص کر دیکھو، ایہہ سارے ایہہ پٹھان، مغل، ترک، افغانی، ایرانی، ایہہ حملہ آور نیں جنہاں نے پورے 1000 سال تک تیمور توں لے کے احمد شاہ ابدالی، جیہدے بارے چ کہندا سی سارا پنجاب کھادا پیتا لاہے دا، باقی احمد شاہے دا، اوہ جیہڑا اک لٹیرا دھڑ وی سی، احمد شاہ درانی، تے اس توں بعد نادر شاہ، احمد شاہ ابدالی تے نادر شاہ، ایہہ سارے ایہہ اوہ مسلمان حملہ آور نیں جنہاں نے پنجاب نوں برباد کیتا۔ تسی ایہناں دیاں شکلاں، ایہناں دیاں تلواراں، ایہناں دے لباس دیکھو، ایہناں دا پنجاب نال کی تعلق اے۔ ایہہ دیکھو، ایہہ حملہ آور کھڑے نیں۔ ایہہ میرا خیال اے اوہ دیکھ رہے نیں، محمد بن قاسم دی تصویر ایہناں نے بنائی اے۔ ایہہ تیاری کر رہے نیں حملے دی۔ اس دے بعد ایہناں نے ایہہ بدھا دا جیہڑا فاسٹنگ بدھا جیہڑا ہیگا، ایہہ ایتھے بدھ اوہدی اوہ دکھائی اے۔ تے ایہہ جناب تسی وچ دیکھ سکدے او، ایہہ محمد بن قاسم صاحب کھڑے نیں تے ایہہ ایہناں نے، اچھا، میں تہانوں دوبارہ اک پورا منظر دکھا دیاں تاکہ تہانوں کجھ غلط فہمی نہ رہوے کہ ایہہ سارا پاکستان دا، تے ایہدے وچ ایہناں نے لکھیا کی ہیگا، مسلمانوں کی آمد۔ ٹھیک اے جناب، ایہہ مسلمانوں کی آمد ہوئی اے۔ ایہہ جناب آئے نیں، 1000 سال تک ایہہ لگے رہے نیں ایتھے۔ ایہہ ایہناں نے مہرگڑھ دی، میں تہانوں ایہہ دکھا دینا، 7000 BC ایہہ لگا اے مہرگڑھ۔ لو جناب، تو اک واری فیر تسی دیکھ لو، ایہہ مہرگڑھ سدھا۔ ٹھیک ہو گیا جناب، مہرگڑھ دا پنجاب نال کوئی تعلق نہیں۔ انڈس ویلی دی تہذیب جیہڑی اے، بیسیکلی اوہ ہڑپیائی تہذیب اے، ہڑپہ دی تہذیب اے۔ اوہنوں وادی سندھ دی تہذیب آکھن دا ظلم، زیادتی تے جیہڑی ایہہ پاکستان، پنجاب دے خلاف جیہڑی سازش اے، پنجاب دا ناں نشان تاریخ مٹان دی، ہڑپہ دی تہذیب نوں تسی وادی سندھ دی تہذیب نہیں آکھ سکدے، ایہہ سب جھوٹ ہیگا۔ اور وادی سندھ دی تہذیب the label اوہدے اتے اس واسطے لایا گیا اے کہ پنجاب دی تہذیب، ٹیکسلا دی تہذیب، ہڑپہ دی جیہڑی پنجابیاں دی تہذیب اے، سپت سندھو دی، پنجند دی، پنج ست دریاواں دی تہذیب اے، اوہدی نفی کیتا جائے، پنجاب دا وجود ختم کیتا جائے، اوہنوں غائب کیتا جائے۔ ہن تسی ایہہ دیکھ لو، مسلمز ان انڈیا۔ ٹھیک اے جناب، ایہہ ہندوستان، ایہہ پاکستان دی تاریخ نہیں، ایہہ ہندوستان دے مسلماناں دی تاریخ اے۔ تسی دیکھ رہے او ایتھے جناب، the impact of Islam، ایہہ سب کجھ لگا ہیگا ایتھے۔ ایتھے جدوں میں گل کر رہیا ایتھے، ایہہ میں اسلام دے خلاف نہیں گل کر رہیا، میں اس زیادتی دی گل کر رہیا جو پنجاب نال کیتی گئی اے۔ ایہدے وچ جناب ایہہ برصغیر میں مسلمانوں کی فتوحات لگیاں نیں۔ ایہہ کون لوک سن؟ تسی ایہناں دی شکلاں دیکھو، تسی ایہناں دے لباس دیکھو، کی ایہہ لوک ساڈے ہیرو سن؟ کدی وی نہیں سن۔ ایہناں نے پنجاب نوں 1000 سال تک غلام بنایا، غلام بنا کے رکھیا، لٹیا پنجاب نوں۔ تسی دیکھدے آ رہے او، اک ترتیب اے، اک ترتیب اے ساری۔ اس ترتیب اے، اوہ گندھارا اے، مہرگڑھ، اس توں بعد ایہہ مسلماناں دی آمد اے، اس توں بعد برصغیر مسلمانوں کی فتوحات۔ کوئسچن اے کہ ایہہ فتوحات کتھے ہوندیاں رہیاں؟ پنجاب چ ہوندیاں رہیاں، ٹھیک اے۔ اسلامی سلطنت، ایہہ سارے شراب پین والے بدکار، زانی، لٹیرے سی تے ایہدے تے جناب اسلامی سلطنت، ایہہ کیہڑی اسلامی سلطنت سی؟ جیہڑے پنجاب دیاں دھیاں نوں چک کے کابل، قندھار، ترکستان، سمرقند، بخارا لے جا کے نیلام کردے سن تے بچیاں نال زیادتیاں کردے سن، غلام بناندے سن، لٹدے سن، پنجاب چ قتل و غارت گری کردے سن۔ ایہہ اوہ اسلام دی سلطنت ہیگی اے۔ ایہہ تسی دیکھ لو، اگے سارے حملہ آور کھڑے نیں، ایہناں دے لباس دیکھو تسی، ایہدا پجامہ دیکھو۔ اچھا، فیر ایہہ دیکھو، جاہل لوکاں نے ایہناں نوں کھسے پوا دتے نیں۔ ایہہ کھسا تے پنجابی ہیگا، ایہہ پنجابی جتیاں ایہناں نوں پوائیاں نیں، اتے ایہناں نے پجامے پوا دتے نیں۔ تسی دیکھدے جاؤ تے ایہناں دے ہتھ تلواراں تے ایہہ برچھے دے دتے نیں۔ ایہہ مطلب ایہہ تہذیب اسلام دی تہذیب ہیگی اے۔ اوہ اک رانی بیٹھی اے، پتہ نہیں، I don't know کیہڑی رانی اے، کتھوں دی رانی اے۔ اس توں بعد تسی ایہناں دے لباس دیکھو، ایہہ ساری جیہڑی ہیگی اے، ایہہ مغلیہ دور نوں بیسیکلی ڈپکٹ کر رہیا۔ ایہہ جیہڑا سیکشن ہیگا، ایہہ مغلیہ دور نوں ڈپکٹ، دکھا رہیا۔ ٹھیک اے جناب، ایہہ ایہناں دے نال جیہڑے آندے سی مخبر قسم دے نام نہاد مذہبی علماء تے سکالر، ایہہ مخبریاں کردے سن ایتھے۔ کجھ ایہناں چوں اچھے سن جیہڑے اسلام دی تبلیغ کردے سن، غیر جانبدار سن، تے کجھ جیہڑے نیں۔ اچھا، اس توں بعد ایہہ تسی دیکھو، تحریک آزادی، فریڈم موومنٹ، ٹھیک ہو گیا جناب۔ اس فریڈم موومنٹ وچ تسی اگے آ کے دیکھو، ایہہ دیکھ لو۔ اچھا، ٹھیک اے۔ پہلی جنگ آزادی ایتھے، ایہہ دیکھو، ایہہ بڑی امپورٹنٹ چیز اے۔ 1857، 1858، پہلی جنگ آزادی جیہڑی اے، اوہدی تاریخ لکھی اے۔ ایہدے چ ایہہ کدھرے نہیں لکھیا، ایہدے لکھیا سی کہ ہندوستانی کوشش اے۔ سوال ایہہ ہے کہ ایہہ جنگ آزادی کتھے لڑی گئی؟ پنجاب نے جنگ آزادی لڑی اے۔ رائے احمد کھرل شہید دی کمانڈ وچ پنجاب نے آزادی دی جنگ لڑی۔ 3 مہینے تک پنجاب برطانوی استعمار کولوں آزاد رہیا۔ اوہدا کوئی ذکر نہیں ہیگا ایتھے، کوئی ذکر نہیں ہیگا۔ ایہہ تسی دیکھ لو۔ ایہہ ہسٹوریکل ایہناں نے ڈپکشن ساری ایتھے لائی اے تے ایہہ تسی دیکھ رہے او، ایہہ تصویراں آپ بول رہیاں نیں۔ اچھا، اس توں بعد تسی ڈائریکٹ، مطلب، ایہہ ساری تسی اک منظرنامہ پینٹ کرو، مہر گڑھ، اس توں بعد گندھارا، اس توں بعد مسلمان ڈائریکٹ آ گئے، اس توں بعد جنگ آزادی شروع ہو گئی تے اس توں بعد جناب تسی دیکھو کہ سدھے جناب ایہہ حضرت سر سید نازل ہو گئے نیں۔ ایہہ سر سید نازل ہو گئے نیں۔ ایہہ سر سید اوہ سن جیہڑے وظیفہ خوار سن برٹش گورنمنٹ دے۔ ایہہ ایتھے نازل ہو گئے نیں تے علی گڑھ یونیورسٹی واسطے چندے ایتھوں لیندے سن۔ ایہناں نے کافی نقصان پہنچایا پنجاب نوں۔ اج کل اک سر سید ٹرین وی شروع کر دتی ایہناں نے۔ تے ایہہ دیکھو، ایہہ ایہناں نے سر سید دا ایہہ ایتھے لایا۔ تسی اینا سارا دیکھیا۔ اچھا، اس توں بعد تسی آ جاندے او سدھا علامہ اقبال۔ ایہہ علامہ صاحب ایتھے نماز پڑھ رہے نیں تے ایہہ تسی دیکھ رہے او، علامہ صاحب ایتھے بیٹھے نیں، ستھن پائی نیں تے اپنا اوہ ستھن پا کے تے حقہ پیندے پئے نیں تے ایہناں نوں حقہ وی نہیں سی پینا چاہیدا، ایہناں نوں کجھ ہور پینا چاہیدا سی۔ عربیاں دا کوئی شیشہ ویشہ پیندے تے حقہ تے پنجابی ہیگا۔ تے ایہہ بہرحال، ایہہ بیٹھے نیں اقبال صاحب، ایتھے کھڑے تقریراں کر رہے نیں۔ اس توں بعد اقبال the message ہیگا، ایہہ سارا تسی مونیومنٹ دیکھ سکدے او۔ اقبال تے رومی دا ایتھے رولا ہیگا، اقبال تے سیاست، ایہہ سارا کل میوزیم چ اقبالیات لگی اے۔ تسی دیکھ رہے او ایتھے مقامی جیہڑا، کسے دا کوئی ذکر نہیں ہیگا۔ ایہہ اپنا علامہ اقبال کے نوادرات ہیگے نیں۔ ایہدے وچ تسی، ایہہ میوزیم دے وچ تسی ایہناں دے، علامہ اقبال دیاں کتاباں تے اوہ جیہڑے اوہناں دے پیپر ورک ہیگا، اوہ کجھ چیزاں رکھیاں نیں۔ بہرحال، اسی ایہناں دی تفصیل نہیں جاندے۔ میں تہانوں جلدی جلدی اک میوزیم دا پھیرا دے رہیا، تہانوں ایہہ پتہ لگ جائے کہ اس پاکستان چ اک نفی کردے او تے ایہدی اوقات کی ہیگی۔ ایہہ ایہناں دا اگے آڈیٹوریم ہیگا ایتھے۔ ایتھے جناب ایہہ اردو وچ لگے نیں گیت، پنجابی زبان دی نفی کردے نیں۔ اچھا جناب، میں جلدی جلدی تہانوں سارا ایہہ دکھا دینا۔ ایتھے فیر تسی آ جاؤ اگے۔ ایتھے اگے قائد اعظم دے نوادرات سارے لگے نیں۔ ایہہ قائد اعظم دے ایہناں نے بنایا۔ نوادرات کی نیں، دو چار کتاباں رکھیاں نیں، کجھ وی نہیں ہیگا۔ تے کجھ تصویراں لگیاں نیں۔ ایہہ قائد اعظم دی اک شیروانی لگی ایتھے۔ تے اچھا، اس توں بعد فیر آ جاؤ تے ایہہ تسی فریڈم سٹرگل، سلطان فتح علی ٹیپو اوتھے لگا اے۔ سلطان فتح علی ٹیپو دا پاکستان دی تحریک آزادی چ کی کردار سی؟ اوہ تے انڈین سی، انڈیا the hero سی، تے اوہنوں ایتھے کہیا جاندا کہ اوہ وی پچھوں دے روٹس پنجاب دے سن، لیکن بہرحال اسی ایہہ دکھا رہے ہاں کہ اوہنوں ایتھے گلوریفائی کیتا گیا ٹیپو سلطان نوں۔ تے رائے احمد خان کھرل، میں کہنا ایہہ چاہ رہیا کہ جس نے وی ایتھے ٹیپو سلطان دی، اسی اوہدی ریسپیکٹ کردے ہاں تے اوہ عمران خان the hero اے، لیکن میرا ہیرو رائے احمد خان کھرل اے۔ ایتھے سلطان فتح علی ٹیپو دی، ایتھے ٹیپو دی تصویر تے مورت نہیں سی ہونی چاہیدی۔ سٹرگل فار فریڈم، ایتھے رائے احمد خان کھرل دی تصویر ہونی چاہیدی سی۔ تے اوہناں پنجاب دے 1857 دی جیہڑی جنگ آزادی، اوہدے وچ جو پنجاب چ جو قتل و غارت گری ہوئی، اوہدی تصویر ہونی چاہیدی، جنے ایتھے لوک مارے گئے۔ ایہہ 1857 دی جنگ آزادی تسی دیکھ رہے او ایتھے، ایہدے وچ کوئی پنجاب دا ذکر نہیں ہیگا۔ ایہہ جناح صاحب کھڑے نیں ایتھے، تقریر کر رہے نیں۔ اس توں بعد اپنا ایہہ گاندھی تے اوہدی مشہور اک پورٹریٹ ہیگی دوناں دی لگی۔ اچھا، اس توں بعد ایہہ تسی 3 جون دا تسی دیکھ رہے او، میں تہانوں پڑھ کے سنا دیاں۔ 3 جون 1947 کو وائسرائے لارڈ ماؤنٹ بیٹن نے اعلان کیا کہ ہندوستان کو خود مختاری کا درجہ دے کر ہندوستان اور پاکستان کی دو جداگانہ ریاستوں میں تقسیم کر دیا جائے گا۔ کل ہند مسلم لیگ نے منصوبے کو نیم دلی سے منظور کر لیا، تاہم انہوں نے اسے قیام پاکستان کی سمت ایک اگلا قدم قرار دیا۔ 3 جون منصوبے کے نتیجے میں بنگال، پنجاب، سندھ، شمال مغربی سرحدی صوبہ، خیبر پختونخوا، بلوچستان اور سلہٹ پاکستان کا حصہ بن گئے۔ اچھا جناب، ایہہ اوہ 3 جون the plan ہیگا جیہدے وچ پنجاب دے وچ قتل عام، پنجاب نوں تقسیم کرن دا فیصلہ کیتا گیا۔ ایہہ اوہ لوک بیٹھے نیں سارے جنہاں نے پنجاب چ دی فرقہ وارانہ، مطلب اے تقسیم دا فیصلہ کیتا، جنہاں نے پنجاب دے گاٹے اتے تقسیم دی چھری پھیری۔ تے تسی دیکھ لو کہ ایہناں وچ کوئی، ایہناں دی شکلاں غور نال دیکھو، ایہہ چہرے دیکھ لو۔ اک سوال کہ ایہدے وچ کوئی پنجابی نہیں بیٹھا۔ ایہہ اوہ لوک نیں جنہاں نے پنجاب نوں دو ٹوٹے کر کے، دو ٹوٹے کیتے۔ پنجاب بغیر قتل و غارت گری، بغیر انتقال آبادی دے وی تقسیم ہو سکدا سی، لیکن ایہناں لوکاں نے تقسیم دا مڈھ اس طرح بنھیا کہ 1947، 14 اگست 1947 توں پہلاں 6 مہینے دے اندر پنجاب وچ 10 لکھ بندہ، پنجابی لوک قتل کیتے جا چکے سن۔ میں صرف اس موقع تے میسج ایہہ دینا چاہ رہیا کہ ایہہ پاکستان دا لوک ورثہ دا میوزیم ہیگا، جیہڑا تحریک آزادی پاکستان دے بارے چ ساری انفارمیشن شیئر کردا۔ ایہدے وچ، اس میوزیم وچ، لوک ورثہ پاکستان دے میوزیم وچ پاکستان، پنجاب دی پارٹیشن تے پنجاب دی 10 لکھ لوکاں دی شہادت دا ذکر نہیں ہے۔ پنجاب دا مذاق اڑایا گیا، اوہنوں ٹوٹل مائنس کر کے ایہہ تاریخ بیان کیتی گئی ہے۔ تسی دیکھ لو، سامنے اقبال تے جناح دی تصویر لگی ہے، چوہدری احمد علی دی تصویر اس پورے میوزیم وچ موجود نہیں ہیگی ہے۔ مینوں شرم آ رہی اپنے پاکستانی تے پنجابی ہون تے کہ میرے پنجاب نال میرے لوکاں دے قربانی دا ذکر نہیں ہے۔ 10 لکھ پنجابی لوک قتل ہوئے، اوہناں دا ذکر نہیں ہے۔ پنجاب وڈھیا ٹکیا گیا، پنجاب دی لہو چوندی لاش واہگہ دے بارڈر اتے ٹنگی ہے۔ اج پاکستان وچ پنجابی زبان قتل ہو چکی ہے، پنجاب دی زبان اس ریاست نے بدل دتی ہے۔ ہن ایہہ پنجاب نوں ٹوٹے کرن دی سازش کر رہی ہے ریاست۔ پنجاب دا، پنجابی زبان دا وجود مٹایا جا رہیا ہے۔ پنجاب اسمبلی، قومی اسمبلی، سینیٹ آف پاکستان جیہڑے نیں، اوہ ٹپ ٹپ کے پنجاب دے، مطلب ایہہ جیہڑے سو کالڈ نام نہاد عوامی نمائندے بیٹھے نیں، اوہ پنجاب دے ٹوٹے کرن دی سازش کر رہے نیں۔ میں اوہی عرض کیتا ہے کہ معاملات پنجاب دے خرابی ول جا رہے نیں۔ ایہہ تسی دیکھ رہے ہو، میں ایتھے کھڑا ہیگا پاکستان مونیومنٹ میوزیم تے، تے تسی دیکھ رہے ہو بہت سارے بچے ایتھے مونیومنٹ دیکھن آئے نیں تے ایہہ سارے اندر جان گے اس یادگار پاکستان عجائب گھر دے اندر۔ ایہہ تسی دیکھ رہے ہو، اوہدا سائن دیکھ رہے ہو۔ ایہناں نوں جو ایہہ تعلیم لے کے جان گے، علم لے کے جان گے پاکستان دے بارے، تحریک پاکستان دے بارے، تسی سوچ سکدے ہو اوہ کی علم ہوئے گا، اوہ کی نالج ہوئے گی، اوہ کی تاریخ ہوئے گی جیہڑی ایہہ تسی، مطلب ایہناں بچیاں نوں پڑھا رہے ہو، تسی کی کر رہے ہو؟ بیسیکلی لوک ایہہ کر رہے نیں، پاکستان، پنجاب دے جیہڑے تاریخ ہیگی جیہڑی پاکستان دی تے پنجاب وچ جیہڑی تاریخ پڑھائی جا رہی ہے، اوہدے وچ اوہ نفی کیتی جا رہی ہے، مکمل طور تے نفی کیتی جا رہی ہے پنجاب دی تحریک آزادی چ قربانی دی۔ تے ایہدا مینوں افسوس ہیگا۔ بے شمار بچے ایتھے آئے نیں۔ مونیومنٹ ہیگا پاکستان دا، عجائب گھر ہیگا اوتھے نال، ایہہ مونیومنٹ تسی دیکھ رہے ہو۔ تے میں دکھانا چاہ رہیا کہ بچیاں نوں ایجوکیٹ کیتا جا رہیا، جو تاریخ پڑھائی جا رہی ہے، اس تاریخ، اوہ میں تہانوں اک جھلک دکھا دتی ہے۔ تسی آپے فیصلہ کر لو کہ پنجاب دے نال تے ایہہ پاکستان دی جیہڑی تحریک آزادی تاریخ پڑھائی جا رہی، اوہدے وچ پنجاب دے نال ایہہ کی سلوک کر رہے نیں تے کی جھوٹ پڑھا رہے نیں۔ Thank you.